السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر دجا لیلا ورا خان قاب قوسین او ادنا ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، انسان زندگی گزار دیا ہویا انسان تے ہر طرح دا وقت آندا ہے
کدی انسان تے خوشی آ جاندی ہے، کدی غمی آندی ہے۔ خوشی ہوندی ہے انسان خوش ہوتا ہے، غمی آندی ہے انسان پریشان ہو جاتا ہے، اپنے رب دے سامنے روندا ہے، ترلے پاوندا ہے، ہاڑے پاوندا ہے، منتاں کردا ہے، اللہ ذوالجلال والاکرام دے کولوں خوشی دے ایام طلب کردا ہے۔ اللہ ذوالجلال والاکرام او دے رون دی وجہ تو انہوں خوشیاں عطا کر دیندے نے، اون دے گناہ معاف فرما دیندے نے۔ جدو انسان رب دے سامنے آ کے رو پوے نہ رو پوے، کہا جاندہ ہے اے جنہ پانی ہے سمندر دا، اس تو زیادہ 7-8 سمندر اکٹھے ہو جان، جہنم دی اگ تے پا دیتے جان، جہنم دی اگ بسم نہیں ہو سکتی، لیکن انسان دے آنکھ دا ایک آنسو نکل آئے نا، او جہنم دی اگ نو بجھا چھڑتا ہے، جہنم دی اگ حرام ہو جاندی ہے۔ اللہ ذوالجلال والاکرام انسان دے رون دا اینا قدر پاؤندے نے کہ انسان اللہ ذوالجلال والاکرام دے سامنے رو پوے، ترلے پائے، منتاں کرے، اللہ ذوالجلال والاکرام انسان دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ ایک میرا تیرا رونا، ایک اللہ دے کسی عظیم ولی دا رونا برابر نہیں، اور ایک آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دا رونا۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن میں او مقامات ذکر کرانگا جتھے جتھے آمنہ دے لال روئے نے صلی اللہ علیہ وسلم، پاک پیغمبر روئے نے، تے امتیہ مینوں تینوں بھی اللہ دے سامنے رونا چاہیے۔ آیا کہ ساڑھے دل نہیں سخت ہو گئے نے کہ ساڑھے اکھاں دے اندروں ایک آنسو دا قطرہ بھی نہیں نکلدا، نہیں روندے اسی رب دے سامنے، پتھر دل ہو چکے ہیں، اور جدو اسی رب دے سامنے روواں گے، ترلے پاواں گے، آنکھ دا ایک آنسو نکل آئے گا نا، اللہ دی قسمیں ساری زندگی دا مول پہ جائے گا۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم، پاک پیغمبر علیہ السلام ساری زندگی روندے رہے۔ آمنہ دے لال میری تیری خاطر کیوں روئے، کیوں گڑ گڑائے؟ میری تیری خاطر اللہ میرا امتی کتے جہنم دے اندر نہ چلا جائے۔ آمنہ دے لال روندے رہے صلی اللہ علیہ وسلم۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمانا، اور پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرماندے جانا۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا
آمینہ دلال صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دے آقا دے آنسواں دا ذکر آقا دے آنسواں دا تذکران میرے پاک پیغمبر علیہ السلام دا اللہ نے دل ہی بڑا نرم بنایا آمینہ دلال علیہ السلام آخرت نو یاد کر کر کے روندے رہے کتے اپنی امت دا غم کھا کھا کے روندے رہے پاک پیغمبر علیہ السلام اپنے رب دے سامنے گڑ گڑاندے رہے امتیا مینوں تینوں بھی رونا چاہیے پاک پیغمبر علیہ السلام نے مکہ فتح کر لیا آمینہ دلال علیہ السلام سارے کافر سامنے نے سارے کافر سامنے بیٹھے نے آقا فرماندے نے ہن دسو میں تواڈے نال کی کراں آمینہ دلال علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسو بھی جاری نے آقا فرماندے نے مینوں بڑے بڑے منظر یاد نے مینوں او منظر نہیں بھولدا مکے دے چوکاں دے اندر میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں آقا فرماندے نے مینوں او بھی منظر نہیں بھولدا سیدے دی حالت دے اندر میرے تے گندیاں اوجریاں پائیاں گئیاں آقا فرماندے نے کافروں مینوں او بھی وقت یاد نے میریاں سنہرا دیاں اکھاں دے اندر گرم سلائیاں ڈالیاں گئیاں آقا علیہ السلام اپنے ماضی نو یاد کر رہنے دہرا رہنے آمینہ دلال علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسو جاری نے پاک پیغمبر علیہ السلام اس مقام تے بھی روئے آمینہ دلال نو دکھ یاد آئے سکھ یاد آئے آمینہ دلال ہمیشہ اللہ دے سامنے گڑ گڑائے ہمیشہ روئے نے پاک پیغمبر علیہ السلام غزوہ بدر دے اندر تشریف لے گئے آمینہ دلال علیہ السلام دیے آقا دی بیٹی رقیہ بیمار ہے پاک پیغمبر علیہ السلام آقا تشریف لے گئے نے حضرت عثمان بھی جانا چاہتے نے آقا فرماندے نے عثمان پہ ہاریا میری بیٹی رقیہ بیمار ہے عثمان کر روی رقیہ دی تیمارداری کردہ روی عثمان اسی جتھے جتھے جاواں گے اللہ تینوں اجر دے اندر برابر دا شریک فرما لیں گے پاک پیغمبر علیہ السلام جنگ تے تشریف لے گئے بیٹی میرے آقا دی بیمار ہے طرح طرح دیاں افواہاں پھیلیاں لوگاں نے گلاں کیتیاں آندا محمد واپس نہیں آ سکدا اے مارے جان گے نہ دیاں فوجاں دے بندے مک جان گے انہاں نوں مدینے آنا بھی نصیب نہیں ہونا معاذ اللہ گلاں نکل دیاں گلاں ہوندیاں پاک پیغمبر دی بیٹی تک بھی پہنچ جاندیاں نے حضرت عثمان نو کہہ رہی نے میرے سرتاج عثمان باہر جاؤ نہ جا کے میرے ابو دی خبر لے کے آؤ عثمان باہر چلے جاندے نے اردا گرد نظراں دوڑائیاں واپس آ کے فرماندے نے رقیہ تیرے ابو دی آمد دے کوئی آثار نظر نہیں آ رہے رقیہ پھر فرماندیاں نے باہر چلے جاؤ عثمان باہر چلے جاندے نے اردا گرد نظراں دوڑائیاں واپس آ کے فرماندے نے رقیہ تیرے ابو دی آمد دے کوئی اثار نظر نہیں آ رہا پاک پیغمبر علیہ السلام دی آقا دی بیٹی آقا دا راہ ویندی ویندی دنیا دا سفر مکا جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون پاک پیغمبر علیہ السلام
جان ادھروں فتح یاب ہو کے مدینے باہر نعرہ تکبیر دیاں آوازاں بلند ہویاں پتہ لگا آمنہ دلال آ گئے صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر تشریف لے کے آئے نے سارے صحابہ کرام آقا دا استقبال کرنے واسطے آئے نے آقا فرماندے نے صحابیوں سارے بندے نظر آ رہے نے مینوں نہ میرا عثمان نظر آ رہے ہے نہ میری رقیہ نظر آ رہی ہے صحابہ کرام فرماندے نے اللہ دے پیغمبر جی تہاڈی رقیہ تہاڈا راہ ویندی ہے دنیا دا سفر مکا گئیاں نے حضرت عثمان ہجے رقیہ دی قبر تو ہی واپس نہیں آئے آقا فرماندے نے صحابیوں دلونی علی قبرہا صحابیوں مینوں میری رقیہ دی قبر تے لے چلو پاک پیغمبر علیہ السلام اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے آقا رقیہ دی قبر تے جا کے پاک پیغمبر چھم چھم روندے نے نال دعاواں کردے نے اللہ میری بیٹی جدوں دنیا تے آئی سی میں محمد اے دے نال راضی سان آسمان دے ربا تو بھی راضی ہو جان پاک پیغمبر علیہ السلام رقیہ دی وفات تے بھی روئے نے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نو نال لے آن آقا فرماندے نے صحابیوں عمرہ ادا کرنے واسطے جانا ہے صحابہ نال لے چل دیاں حدیبیہ دے مقام تے پہنچے نے مشرکین نے رستے بلا کر دیتے رستے بند کر دیتے پاک پیغمبر علیہ السلام نو اوتھے روک لیتا گیا حدیبیہ دے مقام تے آقا پہنچے نے آقا دے رستے بند کر دیتے گئے لوگاں دے سفیر آ رہے نے صحابہ کرام نے آپس دے اندر مشاورت کی تھی اللہ دے پیغمبر اسی بھی اپنا سفیر بھیجیے اسلام دا سفیر جائے جا کے انہوں نے سمجھائے بھئی جنگ دے ارادے نال نہیں ہے اسی آئے اسی تے انج عمرہ ادا کرنا آئے ہیں تسی انج کرو سانو جنہوں کہندے نا جا لیندے ہوگے تلواراں میاناں دے اندر نے اسی جنگ نہیں کرنا چاہندے پاک پیغمبر نے بلایا حضرت عمر نو عمر جی اللہ دے پیغمبر فرمایا جا اسلام دا سفیر بن کے چلا جا حضرت عمر کہنے لگے اللہ دے پیغمبر چلا تے میں جانا لیکن آقا اگر اتھے تواڈے بارے کو گل ہوئی اللہ دے پیغمبر میرے کو برداشت نہیں ہونا اونا یگا جاندے جاندے ہور کو رولا پا کے بہ جائیے اللہ دے پیغمبر میں نہیں برداشت کر سکاں گا میری رائے وے کہ عثمان نو بھیج دیو حضرت عثمان نو بلایا گیا پاک پیغمبر نے حضرت عثمان نو بلا لیا عثمان مکے چلا جا اسلام دا سفیر بن کے چلا جا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا آقا دا اسلام دا سفیر بن کے حضرت عثمان جا رہے نے مکے پہنچے مکے دے چودھریاں نال ملاقاتاں ہوئیاں او مکے والے میرا نبی لڑائی دا ارادہ لے کے نہیں آیا آمنہ دے لال عمرہ ادا کرنے واسطے آئے نے عمرہ ادا کر لیندے اور کوئی مسئلہ نہیں کران گے عمرہ ادا کر کے واپس چلے جاواں گے مکے والے نے آکھیا عثمان ہاں جی آیا نو اہلن سہلن مرحبا عثمان آ جا آلے پھڑ بیت اللہ دیا چابیاں اندر وڑ کے نمازاں پڑھ لیں اور زمزم دا کھوئی عثمان راج راج کے پانی پی لیں اور صفا مروی راج راج کے سائیاں کر لیں عثمان تیرے محمد نو نہیں آن دینا صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان دے بارے افواہ پھیل گئیاں مشرکین مکہ نے حضرت عثمان نو بڑی بے دردی
کدی نال شہید کر دیتا ہے۔ پاک پیغمبر دے کول گلاں آئیاں، آقا فرماندے نے صحابیو میں انج انج دیاں گلاں سنیاں، میرے عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ آقا فرماندے نے صحابیو قانون دے بھی خلاف گل ہے، کسے ملک دا سفیر کسے ملک دے اندر جائے انہوں شہید کر دیتا جائے۔ آمینہ دے لال فرماندے نے صحابیو اگر واقعی یہ گل انج میرے عثمان نو شہید کر دیتا گیا، آمینہ دے لال فرماندے نے صحابیو میں سب کچھ کٹوا دیاں گا، سب کچھ لٹا دیاں گا، عثمان دا بدلہ لین تو بغیر میں واپس نہیں جاواں گا۔ پاک پیغمبر علیہ السلام عثمان دی قتل دیاں افواہاں سن کے آقا دیاں آنکھاں دے اندروں آنسو جاری ہو گئے۔ آقا فرماندے نے صحابیو آؤ نہ بیعت کرو، میرے ہاتھ تے بیعت کرو۔ صحابہ کرام بیعت کر رہے ہیں، آسمان تو قرآن آ گیا رضی اللہ عنہم ورضوا عنہ، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھنا اے محبوب سنگارے، ہاتھ او ساڈا اوپر انہاں دے سانو سارے ہی پیارے۔ آمینہ دلال نے صحابہ کھلو بیعت لئی ہے، پاک پیغمبر دیاں اکھاں دے اندروں آنسو جاری نے۔ میں آمینہ دلال دے آنسوਆਂ دا تذکرہ کر رہا اور کتھے کتھے آمینہ دلال دے آنسو جاری ہوئے نے۔ حضرت عبداللہ بن مسعود نے رضی اللہ تعالی عنہ آمینہ دلال نے چھوٹے دے قدہ صحابی عبداللہ بن مسعود نو بلایا۔ آقا فرماندے نے عبداللہ بن مسعود یار قرآن ہی سنا دے، قرآن دیاں تلاوتیں سنا دے۔ حضرت عبداللہ بن مسعود قرآن پڑھنا شروع کر دیتا، پنجواں پارہ پڑھ دیاں ان الفاظ سے پہنچے نے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا۔ آمینہ دلال جی ہر امت دی طرف ایک گواہ بلایا جائے گا قیامت نو۔ اللہ دے پیغمبروں کیسا منظر ہوئے گا تو انو بھی تہاڈی امت دی طرف بطور گواہ پیش کیتا جائے گا۔ عبداللہ بن مسعود اس آیت تے پہنچے نے، آمینہ دلال نے رونا شروع کر دیتا۔ عبداللہ بن مسعود پڑھ دے جا رہے ہیں، آقا رون دے جا رہے ہیں، آقا دی ہچکی بج گئی۔ آقا فرماتے نے عبداللہ بس کر دے، بس کر دے یار، بس کر دے قرآن پڑھنا۔ اللہ دی قسم میرا پیغمبر قرآن سن کے روئے۔ مسلمانہ میری تیری آنکھ دے اندروں پورا پورا قرآن سن جائیے، ساڑی آنکھ دے اندروں ایک آنسو بھی نہ نکلے، انہیں سخت دل ہو گئے۔ آؤ قرآن سنیے، قرآن پڑھیے، اللہ دے سامنے گڑ گلا لئیے۔ آمینہ دلال میری تیری خاطر روندے رہنے، کدی مانگ دے دعاواں بے کے یاران دے بچ، کدی روندے کل جا جا کے غاران دے بچ، کتنا احساس امت دا سی پیر نو، ساری زندگی دا رب نو منوندا رہیا۔ میرے پیغمبر ساری زندگی اللہ دے سامنے روندیاں ہی لگا دیتی۔ اللہ دی قسم رات ادھی راتوں ٹال جاندی، آمینہ دے لال قیام دے اندر کھڑے روئی جاندے۔ اللہ انہوں کہنا پہ جاندہ قُمِ اللیلَ اِلَّا قَلِیلًا نِصْفَهُ اَوْ انْقُصْ مِنْهُ قَلِیلًا۔ اے پیغمبر کیا تسی ساری رات کھڑے ہو کیا اپنے آپ نو تباہ کر لو گے؟ ادھی رات یا ادھی رات تو کم قیام کیتا کرو، اینا امتیاں دی خاطر اینا نہ رویا کرو۔ میرے پیغمبر ساری زندگی امتیاں میری تیری خاطر روندے رہ گا، میری تیری خاطر۔ تے ساڑھے نہیں دل سخت ہو گئے سی قرآن سنیے، احادیث سنیے، جو مرضی دکھ ہے سوکھ ہے جو مرضی ہوندہ رہے،
ساڑی اکھ دے اندروں کدی آنسو جاری نہیں ہوئے۔ پاک پیغمبر علیہ السلام چھوٹی جی عمر میرے آقا دی بچپنا، میرے پیغمبر نو سیدنا آمنہ نے نال لیا، چل دیاں عبداللہ دی قبر تے پہنچیاں، واپسی مقام ابوا دے مقام تے پہنچیاں، حضرت آمنہ بھی اتھے وفات پا گئیاں۔ آمنہ دے لال دی عمر صرف 6 سال ہے، ایمن نے انگلی نہ لگایا ہویا لے کے آ رہی ہیں، میرے پیغمبر بچپنے دے اندر روندے روندے دادے کو لا رہے ہیں، بچپنے دے اندر دکھ لگے۔ میرے تے توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دے آقا دے آنسوان دا تذکرہ آمینہ دے لال علیہ السلام نے صحابہ نو نال لیا۔ آقا فرماندے نے صحابیو آؤ یار میرا بیٹا ابراہیم لوہاران دے کر دے اندر پرورش پا رہے ہیں، آؤ صحابیو عطا پتہ کر آئی ہے بیٹا میرے آقا دا بیمار ہے۔ صحابہ کرام نال جا رہے ہیں، آمینہ دلال علیہ السلام ایک کوئی بیٹا آخری تیسرا بیٹا آمینہ دلال دا آخری بیٹا، آمینہ دلال اس کر دے اندر پہنچے نے، اپنے بیٹے نو اپنی گودی دے اندر اٹھایا، عرشاں تو آواز آئی اسرائیل یا رب ذوالجلال جی لبیک اللہ جی۔ فرمایا میرے پیغمبر نے اپنا چھوٹا جیا پھول اپنے ہتھاں دے اندر اٹھایا، جلدی جلدی جا کے میرے پیغمبر دی گود دے اندروں پھول توڑ لین، نال سنی میرا پیغمبر کہندا کی ہے، پاک پیغمبر علیہ السلام اپنے بیٹے نو ہتھاں تے اٹھایا ہویا، آقا ویندے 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 آقا دا بیٹا آقا دے ہتھاں دے اندر ہی آقا دے ہتھاں دے اندر ہی آقا نو جدائیاں دے گیا۔ پاک پیغمبر علیہ السلام اپنے بیٹے دی طرف ویکھ ویکھ کے آقا دی آنکھاں دے اندروں آنسو جاری نے۔ یارو ذرا سوچو نا جی دی ساری زندگی دی کمائی ہے کوئی بیٹا ہووے او بیٹا بھی دنیا چھڑ دے، اللہ دی قسم ایسے ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، یارو جنہ دیاں اولاداں نہیں کدی انہاں نو دکھ پوچھ کے تے ویکھو اولاد دے غم کی ہوندے نے، اولاد دیاں پریشانیاں کی ہوندیاں نے، اولاد دے صدمے ماپیاں نو قبری پہنچا دیندے نے، اولاد دے صدمے ماپیاں نو جوانی دے اندر ہی بڑھیاں کر دیندے نے۔ اللہ دی قسم پاک پیغمبر علیہ السلام آقا روئی جا رہے ہیں، عبد الرحمن ابن عوف نے رضی اللہ تعالی عنہ آقا دے کندھے تے ہاتھ رکھے، اللہ دے پیغمبر تسی تے روندیاں نو دلاسے دین والے روندیاں نو چپ کران والے، آقا آپ بھی روئی جا رہے ہو۔ میرے پیغمبر فرماندے نے عبد الرحمن یا رونا بھی 3 قسم دا ہوندا ہے، ہتھاں دا رونا جائز نہیں ہے، آقا فرماندے نے وین پانا جائز نہیں ہے، یار اکھاں دے آنسو کنٹرول دے اندر نہیں ہے، بندے نو صدمہ آ جائے نا اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ آمینہ دلال علیہ السلام اس مقام تے بھی روئے نے، پاک پیغمبر علیہ السلام آقا دی بیٹی حضرت ام کلثوم بیمار ہے، پاک پیغمبر علیہ السلام ام کلثوم دے کول کھڑے نے، ام کلثوم دی آخری سانواں چل رہیاں نے، آقا نو فرما دیاں نے ابو جی میرے واسطے دعاواں کرو اللہ مینوں 4 سانواں عطا فرما دے۔ پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی دی آخرت دی بہتری واسطے دعاواں کر رہے ہیں، اللہ میری بیٹی دی آخرت بہتر فرما۔ آقا دی بیٹی آقا دے سامنے
سامنے دنیا تو جا رہی نے آمینہ دے لال اپنی بیٹی نو ویندے نے پاک پیغمبر دی آنکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے اس واسطے نے آمینہ دے لال نو دکھ آئے نے میرے پیغمبر روئے نے آمینہ دے لال نو خوشی آئی ہے خوشی دے اندر بھی آنسو جاری ہو گئے نے کسے دا دکھ ویکھیا آمینہ دے لال دی آنکھاں دے اندروں آنسو جاری نے پاک پیغمبر علیہ السلام دیے آقا دی صحابیہ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ باہر جا رہی نے دوروں ویکھیا امیہ کافر آ رہے ہیں انہیں آمینہ دے لال دے بارے گلاں کیتیاں حضرت سمیہ کہندیاں نے او بدبخت ظالمان اپنی زبان نو لگام دے لینا خاموش ہو جانا او کہن لگا سمیہ تیرے ٹکڑے کر دیاں گا حضرت سمیہ نے لکڑیاں دا گٹھا اٹھایا ہویا زمین تے پھینک دیتا آدھیاں اوے کافرہ تو اپنا ظلم تے کفر ازما لے میں سمیہ اپنا ایمان ازماواں گی انہیں دو اونٹ مگوائے ایک ایس ٹانگ نال باندھ دیتا دوسرا ایس پیر نال باندھ دیتا ایک نو ادھر چلا دیتا دوسرے نو ادھر چلا دیتا حضرت سمیہ دے دو ٹکڑے کیتے گئے آمینہ دے لال نو یہ خبر ملی پاک پیغمبر علیہ السلام آقا روئے سمیہ دی خبر سن کے روئے حضرت بلال نے رضی اللہ تعالی عنہ حضرت بلال نو مارے جا رہے ہیں گرم ریتاں تے لٹایا جا رہے ہیں گرم کولیاں تے لٹایا جا رہے ہیں آمینہ دے لال نو پتہ لگا میرے بلال تے ظلم ہوئے پاک پیغمبر علیہ السلام اس موقع تے بھی روئے آمینہ دے لال فرما دینے صحابیوں میرے بلال نو آکھو یار کلمہ ہولی کہہ لیا کر حضرت بلال فرما دینے اللہ دے پیغمبر نو میرا سلام کہنا نال کہنا اللہ دے پیغمبر یا تے محبت پاندہ وال نہیں سی دسنا اور محبت پہ گئی ہے بلال دی جان جان دیے تے جائے لیکن بلال احد ہولی نہیں کہہ سکتا انہاں دے ایمان سن صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین پاک پیغمبر علیہ السلام اس مقام تے بھی روئے آمینہ دے لال دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہوئے مسلمانوں کدی اسی بھی سوچیا ساڑیاں اکھاں بھی کدی آنسو جاری ہوئے ہون کنے ایک مقام ایسے صرف وہ دو ہی رونے ہیں جدوں کو گھاٹا پہ جائے بس اگے پیچھے نہیں کدی رب دے سامنے ترلے پا کے رب کو ڈر کے رونا آیا ہوئے کدی نہیں ایسا آیا اور رب کو رویا کرو اے رب کو منگیا کرو اپنے گناہاں دی معافی منگیا کرو رب دے سامنے گڑ گڑایا کرو آمینہ دے لال علیہ السلام صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام بار بار روئے غزوہ احد دے اندر پاک پیغمبر علیہ السلام دے پروانیاں دیاں شہادتاں ہوئیاں میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ غزوہ احد دے اندر حضرت امیر حمزہ نو شہید کیتا گیا حضرت امیر حمزہ دا مسلمانوں مسلح کیتا گیا کان وڈ لیتے گئے حضرت امیر حمزہ دا نک کٹ دیتا گیا حضرت امیر حمزہ دے ہاتھ پاؤں کٹ دیتے گئے لاش دا مسلح کیتا گیا آمینہ دے لال علیہ السلام لاش دے کول پہنچے نے پاک پیغمبر علیہ السلام امیر حمزہ دی لاش پہچانی نہیں جا رہی آمینہ دے لال کول کھڑے ہو کے اپنے
چاچے نو یاد کر کر کے روندے رہنے. میرے پیغمبر روئے نے دوروں دیکھے آنا حضرت امیر حمزہ دی سکی پھوپھی پاک پیغمبر دی پھوپھی حضرت صفیہ آندیاں نظر آئیاں. امیر حمزہ دی بہن آمینہ دے لال علیہ السلام نے صحابہ نو آکھے آنا صفیہ نو روک دے ٹھہر جا صفیہ امیر حمزہ دی لاش ویکھن والی نہیں ہے. حضرت صفیہ کہہ رہی ہے اللہ دے پیغمبر تسی کی سوچیا ہوئے گا میں اپنے بھائی دی لاش ویکھ کے روواں گی. آقا ایسی گل ہی نہیں ہے. آقا جی میں اپنے بھائی دی لاش ویکھاں گی میں فخر کراں گی کل قیامت دا دن ہوئے گا میں بھی شہیداں دے سردار دی بہن ہوواں گی. اونا دے ایمان ایسے اتنے کمال دے ایمان. پاک پیغمبر علیہ السلام آقا روندے رہے ساری زندگی. آمینہ دے لال نے اللہ دے سامنے گڑ گڑاندے ہویا گزار دیتی. میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام کل قیامت دا دن ہوئے گا. اللہ ذوالجلال والاکرام آمینہ دے لال نو کچھ کلمات عطا فرمان گے. پاک پیغمبر علیہ السلام اس جگہ تے بھی اپنی امت دی سفارش کرن گے. اللہ دے سامنے رون گے. 7 رات دن تے 7 راتاں دا سجدہ آمینہ دے لال کرن گے اپنی امت دی خاطر رون گے. ایک دن نا آمینہ دے لال علیہ السلام رات دی راتوں ٹل گئی ہے. آمینہ دے لال قرآن دیاں تلاوتاں جاری نے پڑھدیاں اس آیت پہنچے نے ان تو عذبہم فإنہم عبادک. اللہ اگر انہوں عذاب دیں گا اللہ اے بندے تے تیرے ہی نے. اللہ اگر انہوں معاف کر دیں گا تو بڑا غفور رحیم ہے. پاک پیغمبر علیہ السلام میری تیری خاطر ادھی راتوں ٹل گئی ہے. آمینہ دے لال سیئت نو پڑھ کے روئی جا رہے ہیں. حضرت جبریل آئے اللہ دے پیغمبر کی معاملہ آمینہ دے لال علیہ السلام نے آکھیا میری امت. حضرت جبرائیل اللہ کل گیا اللہ جی آمینہ دے لال اپنی امت دا غم لے کے روئی جا رہے ہیں. پاک پیغمبر علیہ السلام دے کول جبریل آئے اللہ دے پیغمبر جی اللہ ذوالجلال والاکرام فرمان دے رہے اے پیغمبر خاموش ہو جاؤ تسی جنج کہو گے قیامت نو اونجی ہوئے گا. آمینہ دل اس وقت اللہ نے وعدہ کیتا سی اے پیغمبر تواڈی امت دا 70,000 بندہ بغیر حساب تو جنت جائے گا. 70,000. آمینہ دے لال رب دے سامنے روئے نے امت دا 70,000 بندہ. اور دوسری روایت دے اندر آندا ہے ایک بندے دے نال 70,000 مزید 4 ارب تے 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت دے اندر جائے گا. آؤ ہم دعا نہ کر لیے کہ اللہ سانو اینا چی شامل فرما لے. اے اللہ جرے 4 ارب 90 کروڑ بغیر حساب تو جنت دے اندر جاننے اے اللہ ساڈا نام اونا دے اندر شامل فرما. یا اللہ اینا سارے دا نام 4 ارب تے 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت جانا اونا دے اندر شامل فرما. قیامت نو حساب ہی نہ ہوئے. مسلمانوں جندہ قیامت نو حساب ہو گیا وہ نہیں بچ سکتا. کنفرم بات ہے. کنے کو ساڑھے کرتوت نے ساڑھے پلے اور کنیاں کو نیکیاں نے. اگر نیکیاں ساڑھیاں گناہاں دے اتے تولیاں جان تے نیکیاں دا وزن کم ہو جائے گا. یہ گل یاد رکھیا جائے. دعاواں رب کو لو کریا کرو اللہ قیامت نو ساڑھا حساب ہی نہ لینا. بغیر حساب دے اللہ جنت عطا فرما دینا. بغیر حساب دے جنت دے اندر. اور کئی بندے کہیں دے ہوندے نے او چلو جنت نہیں جنت دے ایک سائڈ تے نکر جی مل جائے ماڑی جی. نہیں اس طرح دا سوال نہیں کرنا چاہیے. اللہ کو جدو بھی منگو جنت الفردوس دا سوال کریا کرو کہ اللہ جنت الفردوس کیوں کیا جاندہ جی دی چھت اللہ تعالیٰ دا عرش ہوئے گا.
جویں مسجد کی چھت کے اتنے لینٹر ہے نا، یہ جڑا وہ لینٹر ہوئے گا اللہ تعالیٰ دا عرش ہوئے گا جنت الفردوس کا۔ تو جدوں بھی سوال کریا کرو اللہ دے سامنے گڑ گڑایا کرو، رویا کرو، ترلے پایا کرو، اللہ نو منا لو، اج بھی وقت ہے، اج بھی وقت ہے۔ اللہ دی قسم اللہ پچھلا پیر ہو جاندہ، اللہ ستواں آسمان چھڈ کے، عرش چھڈ کے، چھٹا پنجواں چوتھا تیسرا دوسرا ستے آسمان چھڈ کے اللہ پہلے آسمان تے آ کے آوازاں لگا رہے ہوندے نے۔ صحیح بخاری دی حدیث ہے، اللہ فرماندے نے اے میرے بندے ہو، ہے کوئی میرے کو بخشش طلب کرنے والا میں معاف کر دیاں، میرے کو اولاد منگن والا میں اولاد عطا کر دیاں۔ اسی اس وقت سارے ہی ستے ہونے ہیں یارو، ادو رب کو اٹھ کے منگیا کرو۔ ساڈے دنیا دا نظام ہے، کوئی بندہ دیندا بھی نہیں، اسی پھر بھی منگن چڑھے ہونے ہیں، لیکن کوئی دیندا ہوئے تے پھر تے اتنے لینا لگیاں ہوندیاں نے، تے وہ عرشاں دا رب خود آن کے اعلان کرن دیا ہوندا ہے کوئی میرے کو معافی منگن والا آ جائے میں انہوں معاف کر دیا۔ اس وقت رب دے سامنے اٹھیا کرو، رویا کرو، ترلے پایا کرو، اللہ ذوالجلال والاکرام ساڈے گناہاں نو معاف فرما دیں گے، ساڈے گناہاں نو معاف ہی نہیں فرمان گے بلکہ نیکیاں دے اندر تبدیل فرما دیں گے۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تساں احباب نے سنیا، اللہ میرے سمیت سنسار ان عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ السلام علیکم۔